بسم اللہ زین یا علی سلامت. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ من اول الدنیا الی فنائها ومن الآخرة الی بقائها والحمد للہ علی کل نعمت نستغفر اللہ من کل ذنب واتوب الیہ یا ارحم الراحمین بحق یاسین والقرآن الحکیم وبحق طٰہٰ والقرآن العظیم یا من یقدر علی حوائج السائلین یا من یعلم ما فی الضمیر یا منفس عن المکروبین یا مفرج عن المغمومین یا راحم الشیخ الکبیر یا رازق الطفل الصغیر یا من لا یحتاج الی التفسیر صل علی محمد و آل محمد و افعل بنا. اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین و فی الآخرت شفاعت الحسین. اللہم اکتبنا من زوار الحسین واجعلنا من الباقین فی عزاء الحسین. اللہم احشرنا تحت لواء الحسین. اللہم احشرنا فی زمرۃ الحسین. اللہم ادخلنا الجنۃ من باب الحسین برحمتک یا ارحم الراحمین. اما بعد فقد قال سبحانه تعالی فی کتابہ المجید و فرقانہ الحمید وقوله الحق. بسم اللہ الرحمن الرحیم. انما یتقبل اللہ من المتقین صلوات. جلدی کرو بابا. اپنی مجبوری دے پیش نظر جلدی جلدی پڑھنا ہے بابا. مجلس پڑھن دو مہربان. انما یتقبل اللہ من المتقین. اللہ دے کریں دا ہر کوئی عمل ہے قبول میں متقین دے کریں نا. میں عمل قبول متقین دے کریں نا. پتہ نہیں اس زمانے دے نزدیک تقوی دا معیار کیا ہے. زمانہ سمجھیں دے بجرہ تسبیح چاوے او متقی ہے. پیغمبر فرمائے یا علیو حبو کا تقوی. علی دی محبت رکھن والا گنہگار بھی ہووے تاں بھی متقی ہے. اللہ کہیو جی شہیں کو متقی سڈے جیڑیاں نہ جھک سکدی ہیں نہ کاش تسبیح چاہ سکدی ہیں جیسا کہ زمین ہے. رسول کو پیاد ہے لا تقم فیہ آبدا لم مسجد اسس علی التقوی من اول یوم احق.
میرا رسول متقی زمین تے نماز پڑھی کر. متقی زمین تے نماز پڑھی کر. فقہ دی کتاباں چاہ کے دیکھو, کسی بھی مجتہد دی توضیع المسائل چاہ کے دیکھو, جنہ جہیں تے نماز نہیں تھیندی انہاں چوں ہک جا او ہے جیڑی بنجر ہوے. بنجر زمین تے نماز نہیں تھیندی, یا میں ای آکھاں ہر اون زمین تے نماز نہیں تھیندی جے زمین علی و ولی اللہ نہیں پڑھا. اللہ نماز دے قابل ہی اون زمین کو قرار دیتا ہے جے علی پڑھا ہوئے. بندے علی چھوڑ کے نماز پڑھتے ہوتے ہیں. کوئی نہ کہیں شاید کو قبولیت کا معیار قرار دیتے سے. روزہ حج زکات کی قبولیت اللہ رکھی ہے نماز. اول ما سئلت بہ الناس الصلاۃ ان قبلت قبل ما سواہا و ان ردت رد ما سواہا. سب تو پہلے اعمال وچ نماز دے بارے پوچھا ہوئے سی. نماز قبول تو ہر شے قبول, لیکن مل فر ایک گال مجمع دے گوش گزار کرنا چاہنا. نماز دا غضنفر بعد وچ پوچھا ہوئے سی, علی دا پہلے پوچھا ہوئے سی. نماز دا بعد ہی پوچھا ہوئے سی علی دا. میں آپ نہیں پڑھنا, قرآن و حدیث وچ بھی پڑھنا. غلام حسین بہار الانوار وچ حدیث موجود ہے. پیغمبر اسلام فرمانن ان اولا ما یسأل عنہ العبد بعد موته شہادۃ ان لا الہ الا اللہ وان محمدن رسول اللہ وانک ولی المؤمنین. یا علی اجا بندہ مردہ ودا ہو سی جو مرن والے تے پہلا سوال توحید دے, دوجا رسالت دے, تریجا تیری ولایت دے. علی دا پہلے پوچھا ہوئے سی, نماز دا بعد پوچھا ہوئے سی. اور پوچھا ہوئے سی تے بس جیویں جواب دے سے نا اتوں بعد شروع تھی ہوئے سی کام. وَلَوْ تَرَىٰ إِذْ يَتَوَفَّى الَّذِينَ كَفَرُوا الْمَلَائِكَةُ يَضْرِبُونَ وُجُوهَهُمْ وَأَدْبَارَهُمْ. جے علی دا انکار کیتا فرشتے مردے لے لٹریشن شروع کر دے سے. آخری بات کر رہا محمد عباس. میں کئی جی ڈٹن کئی لوگ ڈٹن جہے سارا سال نماز نہیں پڑھتے, ماہ رمضان چ پڑھتے. سارا سال نیڑے نہ لگ سن, ماہ رمضان جی میں ہک نہ چھوڑے سن. میں ہک کل پوچھے جو میں کہ یار اگے پیچھے 11 مہینے تیرے پاس نماز دا آمن کو نہیں ہوندا, ماہ رمضان ہی چھوڑے نا نے. وہ پتہ پیر کیڑا جواب دیتے, وہ ہے کہ صحیح روزے پہ رکھتے ہیں تے روزے دی قبولیت اللہ رکھی ہے نماز وچ. روزے دی قبولیت اللہ رکھیے. درود پڑھو ایک محمد والے بیت محمد. بھائی آگن روزے دی قبولیت رکھیے اللہ نماز وچ. وت روزہ رکھ کے نماز پڑھنی پوسی, روزے دے وچ نماز پڑھنی پوسی. میں کہ اللہ روزے دی قبولیت رکھیے نماز وچ, روزے چ نماز پڑھنی پوسی. نماز دی قبولیت اللہ رکھیے علی وچ, نماز دے وچ علی پڑھنا پوسی.
روزے دی قبولیت نماز وچ، روزے دی قبولیت نماز وچ، حج دی قبولیت نماز وچ، حج دے وچ نماز پڑھنی پوسی، روزے دے وچ نماز پڑھنی پوسی۔ اللہ نماز دی قبولیت رکھی ہے علی وچ، اچھی بات نہیں تبلیغ کرنی چاہیے، لیکن تبلیغ کر کے علی کو نہیں گھٹاونا چاہیے۔ اتنا جڑے مبلغان ہیں نا، وہ آدھے نہیں عمل کرو، علی علی کرن نال جنت نہیں لبدی، بھی اکیڑا نہ چاون نال لبدی ہے۔ آخری تحفہ دینا چاہنا تو شیطان ہی کنی آکھڑے میرے کائناتے میں پاسے نال، یا علی میں ہی بخشا ویسا میں مولا فرما ان علیک اللعنت الی یوم الدین، قیامت الدین تک تیرے تے اللہ دی لعنت تے، تو ادے میں بخشا ویسا ادے کاش تا میرے کول ہی ہے۔ ہن آدھا او کھڑے جے 6 لاکھ سال عبادت کیتی، 6000 سال دا جے قیام کیتا، 6000 سال دا جے رکوع کیتا، 6000 سال دا جے سجدہ کیتا، شیطان اے نہیں آکھا جو میں قیام بخش ویسی، اے نہیں سی آکھا جو میں کو رکوع بخش ویسی، اے نہیں سی آکھا جو میں کو سجدہ بخش ویسی۔ میرے مولا پیا پوچھ جائے تو کیویں بخشا ویسے، ارے یا علی آسمان دے ہک کونے تے اللہ تیرا نا لکھایا ہوئے، قیامت والے دہاڑے میں اللہ کو نا دا واسطہ دے سانے کا چھوڑے دے کہ نہیں چھوڑے دا، شیطان جڑا گنہگار نہیں گناہگر رہے، گنہگار ہوں دے جنہیں صرف اپنے ہوئن، گناہگار ہو کو آدھیں جنہیں بید بے کو لی گناہ کرواوے، بید گناہ یوں دے کھاتے ہوئن، گناہگر رہے شیطان کیڑے گناہ ہنس، اون دئیے یقین ہے جو میں علی رنہ چیسا اللہ میں کو چھوڑ دے سی، شیطان جیڑا عقیدہ تا رکھ چا لطف دی گال گئیں گال تا مکی نہیں، دری مردی کلپ کٹ کے چاہل دے بھی آیا ہے مجلس پڑھن جھنڈی رہے تے شیطان کو بخشوا کے او ویندا پے، گال پوری سن، میرے مولا ایہا گال ونج کے اپنے مولا کو کیتی، پاک رسول کو کیتی گئی، یا رسول اللہ شیطان مردود ملعون ایویں پیادا تو انہاں نا لکھا ہوئے میں نا دا واسطہ دے سا اللہ میں کچھ چھوڑ دے سی، فرمانے آدھا تا سچے یا علی تیرا نا ہی لکھا ہوئے، اے ملعون پڑھی کھڑے، یادی کیتی کھڑے، دل اچ عقیدہ ہی رکھی کھڑے، پلان بڑائی کھڑے جو میں قیامت والے دیہاڑے واسطہ دے سن تے اللہ میں کچھ چھوڑے سی، اللہ تاہ چھوڑے سی نا جو نا چیسی تا مولا یہ گل تو میں تہاڈے کول پوچھنا ہے، جو پکائی کھڑے پڑھی کھڑے عقیدہ ہی رکھی کھڑے وت کے بن سی، فرمایا قیامت والے دہاڑے اللہ شیطان کو تیرا نام بھلا دے سی، بات سمجھن دیے، معرفت والے چہرے تشریف فرماؤ، پاک رسول نہیں آکھا بے شیطان تیرا واسطہ دے سی تے اللہ معاف نہ کرے سی، تو اے عقیدہ اپنے پلے بن گھن بھائی، شیطان جتنے گناہ آئی ہوئے نا تے نا بھولے نہیں، یا
علی علیہ السلام دا نام بھلے نہیں تو بخشش ہو سکتی. السلام علی من لم تنم عین حال اجل حراست آل رسول اللہ فی طف نینوا. مل بارواں آدھے مل اڈاڈی تے سلام آل رسول دی حفاظت کرینے کرینے جڑی آپ نہیں ستی. اتفاق نال مخصوصی رل گئی محرومت المسرت سین میں بی بی دی غربت دہی کو وین کر کے ممبر حوالے سکوں. یہ سے میں لمبی پڑھنا جی بابا. ہاں آل رسول دی حفاظت کرینے کرینے بچیں دے بچیں نے جڑی آپ نہیں ستی. سادات المومنین بندے پتنی کیسی ذہنیت رکھ دیں پچھ دے ودے نماز ہی چسا آئیمہ دا نا چاہ سنگ دے ہیں کہ نہیں چاہ سنگ دے. آئیمہ اپنی نماز ہی اپنے بدترین دشمنہ دا نا چہن دے رہن. اتنے چوتھا امام چوتری سال نماز دے قنوت ہی تقسیس نال نا چاہ کے حارث بن نوفل ملون تے لانت کی تھی. تو صحیح کی تھی کرو یار. تے میرے مولا کول پوچھا گیا لعنت کیوں کرے نے وہ حارث بن نوفل تے بیٹھا ہیں. فرمایا نہیں دے تے لعنت ہی واسطے کرے نا ای شام تائیں مری پھپھی کو سمجھ نہیں دیتا. یار ہم حکم اللہ شام تائیں مری پھپھی کو سمجھ دعا منگی کرو جھنڈیرا باد والے اجی تجی تو ہے بیٹھے ہو شالا کھڑنا اون کو پوے جے کو کھڑن دی عادت ہوے شالا ٹرنا اون کو پوے جے کو ٹرن دی عادت ہوے. جیڑی بی بی صرف قیام وچ کھڑدی ہئی جیڑی بی بی صرف مصلی تک ٹردی ہئی کئی کئی گھنٹے کھڑایا نے شام بندہ جہاز تھی منجے نا تو پوندا تھک کے کوئی نگری ایسی ہے شام جے کو چٹے دی کوئی لوگ آدن شام. میرے کول تے بابا لفظ نہ شام بندہ ویندا منجے نا پوندا اور اکثر زہرین آدن ہوٹل دا کمرہ دیو تھکے ہوئے ہیں. میں سوچے نا میری سین تے کوئی کہیں سا کڈن لیتا بڑا لمبا سفر ہے ایک پاند کر کے آئی وت باروں کھڑائی گئی وت نو میل وت ہر کیاں کھاں رشے تے اون ماحول وچ اساں نہ آ سکدیاں سارے گھر دے انگو لنگھاؤ. ہار دے دروازے دے اگو لنگھایا نے دھی علی کو. سادات المومنین بات سمجھ نہ آوے حرم حسین اچ ہنج نہیں آندی سمجھ آ ونجے تے ایتھائی حرم والا ماحول بن ویندے. غلام حسین جی میں ناصر شہید جملہ پڑھا 2008 یا 9 ہی ہائی جی میں انہاں سالاں چ 19 سفر ہی رقیہ بنت الحسین دے نال نال جڑی قبر ہے نا یزید دے دربار دے نال کر کے اوتھے سید انہاں ایک جملہ پڑھائی تے ماتمیاں دے چہرے پھٹ گئے. انہاں پڑھا کہ رقاساں عورتاں کوئی یزید منگائیاں کہ آؤ دور تو قیدی ہیں تساں نچنے او آئیں تے پیچھے ہٹ گئی ہیں. یزید کو آدیاں اپنے محل وچ نچاونی تے نچدیاں ہیں دربار وچ نچاونی تے نچدیاں ہیں بازار وچ ساڈے نچن دا ماحول نہیں. جڑے ماحول وچ رقاصا عورتاں کوئی شرم آندی ہے شرم و حیا دی ملکہ بہ بہ کے ٹریے. اسے بازار بس ختم.
یہ جڑا آخری دفعہ بی بی شام آئی ہے نا، یہ بھی سڈوائی گئی ہے، زیادہ لمبے ہوئے سی. آل محمد دے خاندان دیا چار مستور ہیں جنہیں آپ موت منگی. پہلی بی بی پاک سین وڈی سین، اللہم عجل وفاتی، موت جلدی دے. بھائی کیڑی بی بی؟ اصغر دی ماں، آپ منگی، چھانت نہ منجنا پوے. تریجی بی بی ہے بی بی غازی دی ماں، جائیں سین دعا منگی، سین دی قبر تے بہ کے بیٹھی آدھی ہے، میں وعدہ کیتا ہاں اپنے نال جو میں غازی کو نہ روسا. پتہ نہیں کیوں میرا آج دل پیا تھیں دے میں غازی کو رو. معرفت والیاں باتیں یار سن لیاں کرو. میں وعدہ کیتا ہاں بھائی، آواز تھوڑا ساؤنڈ والا دے میں بابا، انہاں دی آواز ہن ود گئی ہے میرے نالوں. میں وعدہ کیتا ہاں میں غازی کو نہ روسا. سین پتہ نہیں کیوں اج میرا دل پیا تین ہے میں عباس کو رج کے رو. میرا عہد وفا پورا کر، اے میں غازی کو رون تو پہلے میں کو موت دے. چوتھی بی بی ہے یا حسین دی بہن، میرے استاد معظم قبلہ صاحب پردے رانن کے سرکار عبداللہ ابن جعفر تیار نال ہیں. اس سفر کے رستے پہلے بھی بیمار ہیں تو انہوں نے طبیعت زیادہ خراب تھی گئی، مسلح تے بہ کے دھی علی دی دعا منگی. میں اللہ یہ وارث حاکے میں مر گیا تو ایک رونا پوسی تے میں رونا چھڑا حسین کو. میں اللہ میں کو پہلے موت دے چاہ، میں نہ چاہی جو میرے گالی چی پا کے کوئی کہیں بے دا نہ چاہے. میں چاہنی ہاں جیڑا میرے گالی چی پاوے میرے حسین دا نہ چاہے. جیڑا بندہ آ دے نا کہ سین دی حسین نال محبت نہیں، وہ کسر شان کریں دے، وہ حق ادا نہیں کریں دا. محبت مودت بڑے چھوٹے لفظ ہیں سین دے جذبہ اظہار دے سامنے. میری سین حسین اچ فنا ہے، فنا سمجھیں دے ہو، مچھلی پانی اچ فنا ہے، بیر کڈھو تو موت. ایڈی آشے کئی بھرا دے چہرے دی، مسلے کٹھے وچ دین، مسلے بھین بھرا دے کٹھے وچ دین، تے بھین دی مرضی ہوندی ہے نماز مکے میں حسین کو دیکھ. مجلس تو میری ہو گئی الحمدللہ، ایک ایک آنسو خلوص والا آ گیا، بس ختم ہی کوئن تبرکن کر چھوڑا. اما سامنے درختے خون دی خشبو پیاں دی ونج دیکھ دیکھاں کھڑا تو نہیں فضا دی لایا کو مکانی ملا مکان دیے بچڑا کئی سفید رنگ دے پکھی ٹہنیا تو خون جاری ہے پر مس کرے نل پرواد کرے نل اڑ نہیں سنگے جھن دن تے پکھی مر وین ماں مل تلانی آئیے تے کربلا دمو کر کے آدھی پکھی مر گئے میں چوکھا جیونا. مرحبا پرچا ملا ہے شریکت الحسین تاں سروا سکتی ہے جو شہید ہوئے، عدیلت الحسین تاں بن سکتی ہے جو بھی شہید ہوئے. سین کو پرچا ملا ہے زبیر پتر دا نام نہ رکھا کر، سین دے قاتل دا نام ہے. میں اکثر سننا کتے نہ کوئی نہ کوئی مومن بال دا نام زبیر چ رکھ دین، پتہ نہیں ہوندا نا معاشرے دا نام ہے. نہ رکھا کر
فضا دیا جلدیا ماریا مٹھی گٹی سجا چونتری سال انہیں ماں کو ایک دیاڑے محمد باقر پیراں تے ہاتھ رکھے پیراں تے ہاتھ رکھیا نے بابا تو آپ دا گھٹ زخمی نے تیری کانڈ تے انگوٹھی جتنی جا کوئی نہیں جتھاں زخم نہ ہووے سجا دادا ہی واسطے رونا میں کچھ اتنے تازیاں نے لگے میں کانڈ دے بھار سم سنگدا میری ماں کوئی ڈمر نے آج تائی کانڈ دے بھار سم نہیں ماں دے اتے آ کھڑے دھوپ تے بہ کے ہے کرن والا آخری ہوئے ماں دے اتے آ کھڑے بیمار او وین کیتا ہے جڑا کربلا مقتل وچ نہیں کیتا وہ وین کیتا ہے جڑا مدینے چاچی حنفیہ دے گل لگ کے نہیں کیتا نانی ام البنین دے گل لگ کے نہیں کیتا ادے اما اج میں یتیم ہو گیا ادے اما میرا پیو ہی اج موئے کہیں گا کوئی مرے پہلے تو بندے راج کے رون دے ہم پیچھے انتظار کریں توقف کریں ضبط کنٹرول کریں گھڑی دو دے دن مر جو گے جنازہ کیڑے ویلے دے رکھوں بعد مود چوم کے آدھے تیرے جنازہ جو راتی چاواں تیرے کئے آونا ادے اب تیرے پے کے نیڑے نہیں وسدے بی بی آدھے کئے کو نظر جے پھر گئے میں کو غادی ساٹھ دے سجاد کر بلا تم کر گیا دے چاچا غالی سین مر گئی عباس کبال چھوڑیے پیو پتر گدے کیا دے اٹھی چھوڑ مزار ہوں شام جلے میں نانے دی تصویر ماں مر گئی ہئی پڑھا سجا ارادہ کیتا ہے جو میں پھپھی دا جنازہ پڑھا پچھوں کھڑ کے محمد باقر پانچ دفعہ کیا سلات السلات پانچ دفعہ کے سجاد ہاتھ نہیں چاہے باقر اگوں آؤ گے ارے بابا دیر کیوں کریں نئے سجاد ارے باقر جنازے کڈے کے میں کبھی آ جنازہ یاد آؤ گے ارے بابا کیڑا سیدہ نے بچڑا یاد کر تو بظاہر نویں آیا پر ہے امام پنجہ ہجری اٹھاوی سفر مدینے دا شہر تیرے ڈاڑے حسن دا جنازہ آدھے بابا تے اوندے جنازے دی کیڑی غربت روئیں دی گئی فرمائیں نے پڑھا وانا لا میرا بابا حسین امام ہاں پچھے منہ کر کے تے سالاں دے قاسم کول پچھدا کھڑا قاسم اجازت دے تیرے بابے دا جنازہ پڑھا سیدہ دے میں سجے دا کھڑا ایندے جنازے دا میں کہندے کول پچھا میری ماں دی نسل مک گئی ہے میری ماں کو ماں سدن ماتن کر
سید سارا کواب سر دا ماتم کریں سید آدھے پنجاہ ہجری آئی حسین قاسم کول پوچھدا کھڑا اجازت دے تیرے بابے دا جنازہ سید آدھے میں کھڑا سوچے نہ آنے نہ محمد میری ماں کو ماں سڈن والا کوئی نہیں